مرن گے انسان بن کے، اٹھن گے بچھو بن کے۔ آقا کون حسن؟ میرے نبی فرمایا ابو ہریرہ اے او حسن جڑے دنیا وچ تانے دیندے ہن۔ امیر ہے تا کسی نو غربت دے تانے، اپنا مکان وڈا ہے تا غریب نو مکان دے تانے، علم دالا ہے تا جٹ بندے نو اپنے علم دے تانے، اولاد والا ہے تب بے اولاد نو اولاد دے تانے۔ آقا فرمیندے اے تا دنیا وچ ڈنگ ماردا، اللہ نے میری وجہ نال اے دا چہرہ تبدیل نہیں کیتا، اج حشر دے میدان وچ بچھو بن کے اٹھ گیا۔ آقا ہور میرے نبی فرمایا کئی بدبخت ایسے بھی ہو سن جڑے مرسن انسان بن کے اٹھ سن سور بن کے۔ میں ترلا ہے میرا، میری منت ہے، سن لو آقا کون ہو سن جڑے مرسن انسان بن کے اٹھن گے سور بن کے۔ نبی فرمیندن ابو ہریرہ اے او بدبختن جڑے دنیا وچ شراب پیندے ہن۔ یقین فرماؤ کربلا دی دھرتی تے میرا حسین بادشاہ 6 ماہ دا بیٹا لے کے گیا کہ ویکھ کے پانی دے دے سن، قبلہ صاحب انہاں پانی نہیں دیتا، شمرا دا ہرمل اس بچے نو تیر مار انہیں کمان سدھی کی تھی، ایویں تیر مارن لگا، جدن بچے دا گلا ویکھی آئے جڑے روندے بیٹھے ہو، ہاتھ کم گیا، آدھے میں نہیں ماردا، بچے دا وزن تھوڑا ہے، تیر دا وزن زیادہ۔ اے دیکھو ہتھاں دے وچ میرا پیر لئی کھڑا ہے، 6 مہینے دا پتر، اے ہرمل نے ایویں تیر کمان وچ پایا، جڑا اصغر دا گلا ویکھیا اے تیر ڈگ پیا، کمان ٹوٹ پئی، شمرا دا کیوں نہیں وی مریندا، آدھے کیویں ماراں، تیر دا قد وڈا ہے، اصغر دا قد چھوٹا ہے، تیر دا وزن زیادہ ہے، اصغر دا وزن تھوڑا ہے، انہیں یار نو یاراں دا پتہ ہوندا، شمر جیب وچوں شراب دی کپی کڈیے، آدھے اشربو ہرملا، ہرمل شراب پی، انہیں شراب پیتی، نشے وچ میرے اصغر نو تیر مار دیتا۔ اگر کل کلا تواڈے سامنے کوئی شراب دی کپی رکھ دے وے، اونوں ناراض کر دیوائے، اصغر دی روح نو ناراض نہیں کرنا، اصغر دی روح نو ناراض نہیں کرنا۔ اے کربلا وچ ہزاراں شرابی ہن، 72 نمازی ہن، ہن تواڈی اپنی چاہے شرابیاں نال اٹھو تواڈی مرضی، نمازیاں نال اٹھو تواڈی مرضی۔ آقا کوئی بچھو بن کے اٹھ رہے ہیں، کوئی سور بن کے اٹھ رہے ہیں، اگلی گل مینوں تڑپا دیندی۔ میرا نبی فرمیندہ ہے ابو ہریرہ کئی بدبخت ایسے بھی ہو سن، آقا کیڑے؟ فرمایا مرن کے انسان بن کے اٹھن گے کتے بن کے، مرن گے انسان بن کے اٹھن گے کتے بن کے۔ آقا کون ہون گے؟ فرمایا اے او ہون گے جڑے سود کھاندن، سود دے دن، اے غریباں تے نال زیادتیاں کر دن، اے کتے بیٹھے سود دے وانے جو کوئی فرق نہیں بھی۔ کئی بچھو بن کے اٹھے، کوئی سور بن کے اٹھے، کوئی کتے بن کے اٹھے۔ اگے نبی فرما رہے ہیں کئی ایسے بھی ہوں گے، ایسے بھی ہوں گے ابو ہریرہ مریں گے انسان بن کے اٹھیں گے گدھے بن کے۔ پوچھ سکتے ہو کہ مولوی یہ کہاں ہے؟ بخاری میں بھی حدیث ہے، ابن ماجہ میں بھی ہے۔ آقا کیا ہوگا؟ فرمایا مریں گے انسان بن کے اٹھن گے، سارے بولو ابو ہریرہ پاک دے آقا کون حسن؟
کون حسن جڑے گدھے بن کے اٹھ رہے ہیں؟ میرا نبی فرماندا ہے میری امت دے بے عمل وائز حسن، بے امت دے بے عمل وائز لوگاں نو دسن گے تے آپ ککھ عمل نہیں کرن گے، لوگاں دے سامنے پارسا بنن گے مگر وچوں حیوان ہون گے۔ آقا کون ہون گے؟ فرمایا ہے بے عمل مولوی حسن۔ اور اگلی گل میری بچیاں سن لمن، حضرت ابو ہریرہ فرمیندن رضی اللہ تعالیٰ عنہ، آقا فرمیندن کئی بندے ایسے ہون گے جو مرن گے انسان بن کے، مرد بھی عورتاں بھی، تے اٹھن گے باندر بن گے تے باندریاں بن کے۔ نبی فرمیندن کئی بندر بن کے اٹھسن تے کئی باندریاں۔ آقا کون حسن؟ میرے نبی دے اکھاں وچوں آنسو آ گئے۔ آقا فرمیندن اے او بدبخت میرے امتی حسن جڑے مہنگے کپڑے تا پیسن مگر کردار انہیں دا گندا ہوئے گا، اے سرما تا لاون گے مگر اکھ وچ حیا نہیں لبھے گا، منہ تا کلی نہ پانی مار کے کلی تا کرن گے مگر زبان تے قدم قدم تے جھوٹ ہوئے گا۔ آقا اے عورتاں کون ہیں؟ سن لویں میریاں پیاریاں بچیاں ماواں، انہیں سمجھن مولوی نہ آیا کوئی سائل آیا ہا، عثمان دے بھرا دی برسی تے بیک دے گیا ہے، خیرات منگ گیا ہے۔ نبی فرمیندے نے بدبخت عورتاں ہون گئیاں جڑا اپنا گھر والے نو پریشان کر دیاں ہیں، او دے سامنے نہیں ہس دیاں، بازار جاون تا چہرے تو کپڑے اتار کے چہک دیاں جاندیاں ہیں، اے بندر بن کے اٹھن گئیاں۔ قد افلح من زکاہا، او ہے کامیاب جڑا اپنی نہیں مندا ہے